امی جی۔ ہاں جی بیٹے۔ اج پنڈاں دی نا اک پرانی گیم یاد کروانا تہانوں جی۔ اچھا جی۔ ساڈے پنڈاں والے تے نویں پنڈاں والے بچیاں نوں تاں نئیں پتا ہونا، تہاڈے دھیاں پتراں نوں جی۔ ہاں جی، ہاں جی۔ پرانے پنڈاں والیاں نوں پتا اے جی کہ اک گیم ہوندی سی، پنڈاں والے بچے کھیلدے ہوندے سی چوہی چلانگن جی۔ ہاں جی، ہاں جی۔ امی، اوہ چوہی چلانگن گیم دے بارے تاں ذرا تھوڑا جیہا دسو۔ اوہ تے جنے بچے ہونے نا، اوہنے پتے توڑ لینے۔ کاہدے امی جی؟ ٹاہلی دے پتے۔ اچھا جی۔ ٹاہلی دے پتے توڑ کے تے دوہرے کر کے مٹھ دے وچ پھڑ لینے۔ اچھا جی۔ وچوں اک دی نا وچوں پوچھ کٹ دینی، پچھوں نا پتے نوں تھوڑا اک پتے دی پوچھ کٹ دینی۔ ہاں، پتے نوں تھوڑا جیہا کٹ دینا۔ اچھا جی۔ کہنا، دسو بئی چوہا کیہڑا، چوہی کیہڑی؟ ہاں جی، ساریاں نے اپنا اپنا پتا لئی جانا۔ اپنا اپنا پتا لئی جانا، لئی جانا۔ جیہدے کٹیا پتا ہتھ وچ آ گیا نا، اوہ چوہی۔ اوہ چوہی۔ کہنا، چوہی آ گئی، چوہی آ گئی۔ کہنا، ہن ایہہ چوہی نے سانوں ہتھ لا تا نا، اسیں چوہیاں بن جانا۔ ہاں جی۔ بچیاں نے جیوں اوہدے کولوں نے چوہی نے جیہڑی مگر نٹھ پینا، بچے نے جیہدے ہتھ وچ ٹٹا ہویا پتا آیا سی۔ ہاں جی۔ اوہنے مگر نٹھ پینا، بچیاں نے موہرے نٹھ پینا، اوہناں نے نٹھ نٹھ کے درخت دے اتے چڑھ جانا۔ ہاں جی، آہ گیم the role ہوندا سی کہ درختاں توں تھلے نئیں اترنا۔ ہاں، درختاں اتر کے فیر درخت تے چڑھنا جی۔ ہاں، درختاں تے چڑھ جانا۔ ہاں جی۔ تے چوہی نے تھلے ہونا، فیر اتے چڑھنے دی کوشش کرنا درخت دے۔ اوہنے اودھروں دوسرے درخت تے۔ اوہنے چھال مارنی، بچے نے دوسرے درخت تے چڑھنا۔ امی، ٹاہنیاں نوں جھوٹدے ہوئے دوسرے درخت تے۔ درخت جیہڑے ہوندے سی، اوہ ملدے جلدے ہوندے سی، لاگے لاگے ہوندے سیگے، مطلب دور دور نئیں سی ہوندے۔ ہاں جی، درخت اینے زیادہ ہوندے سی۔ اوہدے اپروں اوہدے، اوہدے اپروں اوہدے، اودھروں آ جانا دادیاں نے سوٹے لینے۔ بچیاں نے کی کرنا، تھلے دادیاں نوں دیکھ کے، چاچیاں تایاں نوں دیکھ کے، تھلے مارنی چھال۔ دڑم تھلے۔ دڑم تھلے چھال مارنی، کئیاں دے کپڑے وی پھٹ جانے۔ ایہدے بابیاں نے سوٹے لے کے مگر نٹھیا ہونا۔ امی، اوہ یاد آ، ٹہنیاں ہوندیاں سی وڈیاں وڈیاں شاخاں نا درختاں دیاں، ہاں جی۔ ٹاہلیاں دیاں، اوہناں نوں جھوٹدے ہوئے ہتھ کئی واری چھلے جانے ایداں ای۔ اوہ تاں اودھروں وی شاخاں پھڑنیاں، اودھروں وی شاخاں پھڑنیاں۔ اک ایدھر ڈالا ہوندا سی، اک ایدھر ہوندا سی، اوہناں نوں اکٹھے کر کے نا بنھ لینا۔ ہاں جی۔ این سوار کے اوہنوں بنھ لینا۔ تے اتے اوہنوں پھڑ کے نا، اتے بیٹھ کے نا، فیر پینگھ وی بناؤندے سی۔ یا اوداں وی پھڑ کے، جیوں پھڑ کے، جیوں جھوٹا لینا، جیوں جھوٹا لینا، دوسرے نے دھکا لاؤنا اوہنوں۔ واہ، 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 واہ۔ اوہ جانا ہلارا کھا۔ امی، اج کل دے پنڈاں تھاواں تے ڈالا ٹٹ جانا۔ اچھا جی۔ ہاں، ڈالا ٹٹ جانا تے جسلے دیکھنا کہ ڈالا ٹٹ گیا، فیر بچیاں نے نٹھنا، کہنا ساڈے دادیاں نے آ جانا۔ جدوں سٹ لگنی، اوہنے وی گھروں بچدے پھرنا۔ امی، اج کل تے تہاڈے دھیاں پتراں نوں تے چوہی چلانگن دا نئیں پتا جی، میرے خیال جی۔ میں کہندی پنڈاں والیاں نوں پتا۔ لو وی پنڈاں والیو، میرے بھین بھراؤ، دسو کہ کیہنے کیہنے چوہی چلانگن کھیلی آ جی۔ تے نویں بچے نہ ٹرائی کریو، کیونکہ اوہ پرانے پنڈاں والے چوہی چلانگن کھیل سکدے سی۔ اج کل دے پنڈاں والے بچے وی امی ممی ڈیڈی ہو گئے آ۔ ہاں جی، ہاں جی۔ اوہ اینیاں طاقتاں نئیں رہ گئیاں، اوہ تے مکھناں دے گھیواں دے پلے ہوئے سیگے جی۔ ہاں جی، ہاں جی، اوہ تے بچے آ جیہڑیاں چھالاں ماردے سی۔ اوئے ہوئے ہوئے، اچے ایڈے ایڈے درخت توں چھال مار جاندے سی امی جی۔ اور اک درخت دے ڈاہلے توں چھال مار کے دوسرے نوں لمک جانا جی۔ ہاں جی، ہاں جی۔ تے ایہہ ٹرائی عام بچے، اج کل دے بچے نہ کریو، تہاڈی مہربانی، کتے لت بانہہ تڑوا بیٹھو گے۔ ہاں جی۔ اوہناں دی تاں ٹٹ وی جاندی سی تے کوئی مسئلہ نئیں سی پیندا۔ ہاں جی، ہاں جی۔ امی، سب توں وڈی جیہڑی مینوں چیز خوبصورت لگی نا ایس تہاڈی گل دے وچوں، ہاں جی، ہاں جی۔ جیہڑا چوہی چلانگن کھیلدے ہونا تے پچھوں بابا جی نے ڈانگ لے کے آ جانا۔ ڈانگ لے کے آ جانا۔ تے بچیاں نے ڈرنا بابا جی توں۔ ہاں جی، ہاں جی۔ آہ جیہڑی نا، ایہہ دور نا، یقین کرو، سب توں پیارا سی۔ ہاں جی۔ اوئے ہوئے ہوئے، اوہ کتے ٹائم واپس آ جائے کہ اسیں درختاں تے چڑھے ہوئیے۔ واہ جی واہ، بابیاں دیاں کدوں سوٹے کھانے آ۔ کدوں سوٹے کھانے آ، ہائے، بزرگاں دا پیار کر لو۔ جے تہاڈے گھر بزرگ آ نا، یقین کرو۔ بابیاں نے وی مارنا دوسرے پاسے نوں، بچیاں نے کسے پاسے، تہاڈی ایسی تیسی۔ مارنا یعنی کہ جان بجھ کے نئیں، ایویں درخت تے آ کے سوٹے ماری جانے۔ ہاں، دوروں چھڈ کے مارنا۔ تھلے زمین تے سوٹے ماری جانے۔ کھڑے ہو جاؤ، کھڑے ہو جاؤ۔ کنڈی پھڑ کے۔ تے جے تہاڈے گھر بزرگ آ نا یار، ایہہ بزرگاں دی قدر کر لو، اللہ دی قسم اے، سب توں قیمتی چیز آ نا جیہڑے ساڈے بزرگ آ، ساڈے وڈے آ۔ اگر تہاڈے محلے دے وچ، تہاڈے رشتے داراں دے وچ، تہاڈے گھر دے وچ کوئی وی بزرگ آ نا، جو سکھ سکدے آ، جو اوہناں کولوں چیزاں لے سکدے آ، لے لو بھائی جی، خزانہ آ، یقین کرو علم دا جی۔ سیانیاں نوں کھیل بنا لو۔ کھیل بنا لو، اوہناں دا وی دل لاوو۔ اسیں وی سیانے ہونا تے سیانے دی قدر کرو، سیانے دی عزت کریا کرو، سیانے کولوں پچھ کے تریا کرو۔ باقی پنڈاں والے ایس ویڈیو نوں لازمی شیئر کریو، اور پنڈاں والے اگر ساڈی ویڈیوز نوں اچھا سمجھدے آ، سانوں فالو، لائک، سبسکرائب لازمی کریا کرو۔ ساڈی حوصلہ افزائی وی ہو جاندی اے، کیونکہ اک اسیں اچھا کم کرنے دی کوشش کردے آں۔ ہاں جی۔ تے تہاڈیاں یاداں وی تازہ کراندے آں۔ تے ویڈیو اچھی لگی اے تے لائک، کمنٹ، شیئر اور اپنے بچیاں تک، اپنے رشتے داراں تک ضرور پہنچایو۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔